سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تعریف کبریائی بڑائی شہنشاہی اور بادشاہی اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکات واسطے خاص سے لا تعداد انگن بے شمار درود و سلام امام الحرمین امام القبلتین سید الثقلین امام اعظم رہبر اعظم مرشد اعظم آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پوری کائنات سردار میرے اور تاڑے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدست تھی۔ اللہ میری اور تاڑی طرفوں کروڑ ہاتھ درود و سلام دی برخہ برسائے۔ قابل احترام بزرگوں، بھائی دوستوں، نہایت واجب الاحترام ادب احترامات لائق روحانی اسلامی ماں بہنوں اور بیٹیوں، اجتہ عظیم الشان پروگرام جو کہ مرکز حیدر قرار اندر اللہ دے فضل و احسان بعد از نماز مغرب شروع ہے۔ اللہ مالک الملک دا بے حد شکر ہے جس مال کی کائنات نے خالق ارض و سما نے اپنا خاص فضل اور اپنا خاص احسان فرمایا، سانو مغرب کی نماز با جماعت عطا کرنے کی توفیق عطا فرمائی۔ مال کی کائنات اپنی بارگاہ عالی اندر منظور و مقبول فرما کے ساڑھے واسطے نجات کا ذریعہ اور سبب بنائے۔ میرے واسطے انتہائی خوشی کی بات ہے، میرے ضلع دے قائد جمعیت امیر محترم فضیلت الشیخ شیخ سلیم الرحمن صاحب حافظہ اللہ تشریف فرما نے اور انہاں دے رفیق سفر مولانا عبد الرحمن یزدانی صاحب ماشاءاللہ بڑا جاندار شاندار چند منٹاں دے اندر انہاں نے اپنا بیان فرمایا۔ اللہ پاک یزدانی صاحب نو صرف ایمان والی لمبی زندگی عطا فرمائے اور ضلع دے ناظم تبلیغ فضیلت الشیخ استاد الحکماء برادری محترم مولانا فاروق حیدر صاحب حافظہ اللہ وہ بھی تشریف فرمانے، اسی بھی ماشاءاللہ بڑے محبت والے، پیار والے، الفت والے، عقیدت والے احباب تشریف فرماؤ۔ جس طرح شیخ محترم پہلے فرمایا عبدالحسیب صاحب سجادے تو آئے تھے، احسان بھائی تشریف لے کے آئے تھے اور بھائی شعیب گل صاحب، بھائی وسیم صاحب سجادے تو ساتھی محبت لے کر کے آئے تھے۔ اللہ پاک سب کی تشریف آوری نو اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرمائے اور نیب ناظم تبلیغ ضلع فیصل آباد مفتی طیب طاہری صاحب حافظہ اللہ وہ بھی تشریف فرمانے۔ میں بڑے ہی اختصار نال چند باتاں احباب کی خدمت اندر گزارش کرنا چاہنا۔ اللہ مالک الملک نے حضور دعا ہے اللہ ساڈا مل بیٹھنا قبول فرما کے ساڈے واسطے نجات کا ذریعہ اور سبب بنائے۔ محرم الحرام کے دن چار ہیں، اے حرمت والا مہینہ ہے۔ محرم عربی سال کا پہلا مہینہ ہے، اے حرمت والا مہینہ ہے۔ تسی جٹ بندے ہو کہو گے سانو حرمت کی سمجھ نہیں آئی، اے کیویں حرمت والا مہینہ ہے؟ میرے وقت ذرا توجہ فرمایا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جویں بندے نے احرام بنیا ہوئے، احرام کی حالت اندر بیت اللہ کے اندر ہوئے، بیت اللہ کا طواف کر رہا ہوئے، اللہ تانوں سارے نوں نصیب فرما دے۔ جی آمین کہیے، اللہ تانوں سارے نوں بیت اللہ کی حاضری نصیب فرما دے۔ اسی طرح مغرب کی نماز پڑھی ہوئے تے تسی بیت اللہ کے مطاف اندر بیٹھے ہو، اللہ تانوں جلدی جلدی حاضری نصیب فرما دے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا بندے نے احرام بنے ہیں، احرام کی حالت اندر کوئی فضول بات نہیں کرے گا، کوئی فضول لغو گلا نہیں کرے گا، اپنے آپ نال زیادتی نہیں کرے گا، کوئی بندہ گالی گلوچ نہیں کرے گا، کسی نال لڑائی نہیں کرے گا، کسی نال جھگڑا نہیں کرے گا۔ جویں احرام کی حالت اندر لڑائی کرنی جائز نہیں، کسی نال زیادتی کرنی جائز نہیں، کسی دے ہتھی پہنا جائز نہیں، کسی نوں گالی کڈنی جائز نہیں، اسی طرح محرم الحرام اندر بھی کوئی کسی قسم کی زیادتی کرنی چاہیے۔ جے جائے کہ بندہ کسی نال زیادتی کرے تے اپنے نال ہی بندہ کرتا رہے زیادتی، اس
کسی نال بھی زیادتی کرن دی شریعت نے اجازت دیتی، کسی نال زیادتی کرن دی محرم اندر شریعت نے اجازت دیتی، کسی دا خون بہان دی شریعت نے اجازت دیتی، کسی نال لڑائی کرن دی شریعت نے اجازت دیتی۔ جے جائے کہ بندہ اپنے ہی خون کٹدا رہے، اپنے سینہ پٹدا رہے، اپنے اپنی چھڑیاں ماردا رہے، شریعت نے یہ بالکل اجازت نہیں دیتی۔ اور پھر انہاں دناں دے اندر پاک ہستیاں دا نام لے کے، پاک بعد لوگاں دا نام لے کے، نبی دے اہل بیت دا سہارا لے کے کہ نبی دے اصحاب تے تبرہ کیتا جائے، یہ بھی شریعت اجازت دیتی نہیں دیتی۔ ہر بندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اہل بیت نو منیا، نبی پاک دے اصحاب نو منیا، نبی دی ازواج نو منیا، نبی دی بنات نو منیا، لیکن ہر بندے دے منن دا اپنا اپنا معیار ہے۔ میں بڑا بڑا جملہ دل لگیا، توجہ فرمایا جے، اہل حدیث اس دھرتی دے اندر وہ لوگ نے، انہاں نبی دے اصحاب نو اپنی مرضی نال نہیں منیا، انہاں نبی دی بنات نو اپنی مرضی نال نہیں منیا، انہاں نے نبی دے اہل بیت نو اپنی مرضی نال نہیں منیا، انہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نواسیاں نو اپنی مرضی نال نہیں منیا۔ بلکہ میں الحمدللہ باوضو اللہ دے گھر اندر بیٹھ کے یہ دعویٰ کر سکنا، اسی نبی دے اصحاب نو بھی انج منیا جویں آمنہ دے لال محمد نے فرمایا صلی اللہ علیہ وسلم۔ اسی نبی دی بنات نو بھی کئی ظالمہ ایک نو منیا، باقیاں دا انکار کر دیتا۔ اسی اللہ نے دسیا نبی دیاں 4 بیٹیاں، اسی 4 من لیاں، نبی پاک نے اپنے اہل بیت کا جن جن تذکرہ فرمایا اسی انج من لیا۔ آؤ میں تو اٹھا وقت زیادہ تمہید اندر گزارنا نہیں چاہتا، آؤ ذرا اللہ پاک دا قرآن سننا۔ خالق کائنات فرماتے نے رب العالمین کا قرآن اعلان کر رہے ہیں، اللہ فرماتے نے میرے محبوب پیغمبر جناب محمد، تھوڑی جی ہمت فرماؤ، جناب محمد، مرکز حیدر کرا دیا دیوارہ گونجانیاں چینیاں نے بہار پیدا کرو، چہریاں تے ذرا مسکراہٹ لے کے آؤ۔ میں لڑیا بندیاں نال کدے تقریر نہیں کیتی، میں محبت والے بندیاں نال گفتگو کرنا، میں محبت والے لوگاں نال پیار کرنا، محبت والے لوگاں نال گلاں کرنا۔ اپنے چہریاں تے ذرا بہار لے کے آیا جے، خوشی لے کے آیا جے، جدا جدا منہ کھڑے، جدے جدے ہونٹاں تے ٹھنڈ پوے، جدے جدے کلیجے اندر ٹھنڈ پوے تے ملاں تے ٹھنڈ پوے، وہ بندہ میرے نال بولے، باقی کسے بندے کو بولن دی ضرورت نہیں۔ میرے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم تواڈے تے سارے دے سینے اندر ٹھنڈ پے گئی ہے، تے سارے دے ملاں تے ٹھنڈ پے گئی ہے، تے قرآن سن کے تواڈا اور ایمان تازہ ہوئے گا۔ اللہ فرماتے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ کو سلامت رکھے، آباد رکھے، شاد رکھے۔ اللہ فرماتے نے سونے تیرے اہل بیت اگر گل علی پاک دی سننا چاہنا ہے، نبی پاک نے غدیر خون دے موقع دے ایج کر کے علی پاک دا بازو پڑے ہیں۔ آقا فرماتے نے من کنت مولا فعلی مولا، جدا میں مولا ہودا علی مولا۔ اللہ دی قسم میں اپنے علماء دی موجودگی اندر میں ادنا طالب علم پوری گارنٹی نال گل کیتا پھرنا، سونیا کیا علی جدا میں مولا ہودا علی مولا، اسی کیا سونیا تسی علی نو مولا منوایا ہے، اہل حدیثہ نے علی نو مولا بن لیا ہے، جنہیں تسا منوایا اسی اونجی من لیا۔ نبی پاک فرماتے نے علی تیری مثال تے میری مثال یہ جویں موسیٰ تے ہارون دی ہے، لیکن انا خاتم النبیین لا نبی بعدی، میں آخری نبی
رسول اللہ و خاتم النبیین. کہ تیرا ذوق بن گیا تے میرے نکالا واؤ ختم نبوت دا سالار آیا. او ختم نبوت دا ملے دے او ختم نبوت دا سالار آیا. تے بوئے نبوت دے نو ہے مار آیا. نواں نبی جگ دے کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا. تے پھرن لو اے اسی کہہ سکنے اور کوئی نہیں کہہ سکتا. اور پھرن لوگ جگتے جنہیں برساتی نے ڈڈیاں دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پر روڑا تو کلمہ پڑھا کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا. میاں بشیر صاحب توجہ کریا جے اسی پتہ کی کہتے پھرنے جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکاں نو چیر جاپار پہنچی بنا مصطفیٰ دے ہوتے جا کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا. گل دور نہ نکل جائے آمینہ دے لال علیہ السلام فرماتے نے علی تیری میری مثال ہے جنہیں سونیا فرمایا اسا سجنہ موتی من لیا. آقا فرماتے نے کل چنڈا انہوں دینا جیڑا اللہ کو پسند تے انہیں محبوب کو پسند ہے. ایجے مجمع لگی ہے تے میرے پیغمبر نظرہ دڑا رہے اور نتو چکرین والے ہو مرکز حیدر قرار اندران والے ہو. اللہ دی قسم دل ٹھر جاندہ ہے جدو نبی دے اہل بیت کا تذکرہ قریب ہے. نبی پاک علیہ السلام فرماتے نے چنڈا انہوں دینا جیڑا اللہ کو پسند تے انہیں محبوب کو پسند ہے. نظرہ ماریہ دیا کا فرماتے نے اینا علی میرا علی نہیں نظر آ رہا. اللہ دے پیغمبر اکھاں دوسرے آئیاں نے میرے پیغمبر فرماتے نے لے آؤ علی نو اینج کر کے میرے پیغمبر لواب کٹے تے علی دیاں اکھاں اندر پا دیتا ہے. علی فرماتے نے زندگی گزر گئی ہے اینج لواب پیا درداں بھی مک گئیاں تے مرضاں بھی مک گئیاں. ساری زندگی کدے اکھاں دوسریاں نہیں آئیاں. میں تے پھر اپنی جماعت دا تے اپنے مسلک دا بھی پیغام نہ دیواں. اے والا کیویں ہو سکدا ہے جنوں مشکل آوے او مشکل کشا جنوں مشکل آوے او مشکل کشا. میرے یزدانی صاحب میرے یزدانی تائیں تے دعائیاں پانیاں جنوں خود مشکل آون او نہیں جے مشکل کشا ہوندا جنوں خود مشکل آون او نہیں جے مشکل کشا ہوندا جڑا خود حاجت مند ہوئے او نہیں جے حاجت روا ہوندا. نبی پاک دی شریعت اندر بشر مسجود نہیں ہوندا. جنوں خود مشکل آون اور مشکل کشا نہیں. میرے پیغمبر علیہ السلام نے چنڈا دے اگر میں اللہ لواب دی گل کرا تے صدیق دیاں اڈیاں تے لواب لگیا. اگر لواب دی گل کرا تے جابر دی ہانڈی اندر لواب پیا تے گل صدیق دی آئی تے دل دے ہتھوں مجبور ہو گیا. جدو لواب لگیا نا اس غار اندر تے گیا پاک صدیق نے غار ہوئے ایک میں ہوا دوجا یار ہوئے. او گیا پاک صدیق نے غار ہوئے ایک میں ہوا دوجا یار ہوئے. اے نتو چکیو میرے والوے تے پیو کتے خسون دے ہو. جدو صدیق میرے محمد دا مکھڑا تکدا ہوئے گا تے صدیق دیاں نظرہ میرے مصطفیٰ دے مکھڑے تے لگیاں ہون گیا کہ یا
यार तके दियां ने बजावे जेड़ी बच गई जिंदगी दिल आंदा ओदी नात सुने दियां ने बजावे शाला हसन हुसैन दे नाने दी गल बात करे दियां ने बजावे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने लुआब पाया असा उच्ची मन लिया और कायनात दे लोग जिवें सोनिया मनवाया पर हलाल ऐलान ये गल कहनिया मस्जिद बह के कहनिया चौक च कवे उत्थे भी कहनिया किते जनाब घंटा घर चौक च कवे उत्थे भी कहनिया किते समली च ले जावे उत्थे भी कहनिया हाजत रवा अली नहीं हाजत रवा कल्ला मेरा अल्लाह मुश्किल कुशा अली नहीं मुश्किल कुशा कल्ला मेरा अल्लाह पिले बोलते जे तुम्हारा क्या है अकीदा नहीं मैं मुश्किल कुशा कल्ला मेरा अल्लाह असी अली मुश्किल कुशा नहीं मानते ये ते इख्तलाफ करना है ते लख वारी करता रहे असी अली तू की मन्नी फिरने असी कहने मियां अली नबी दा वीर है असा मान लिया अली फातिमा के शौहर ने असी मान लेने अली हसनैन करीमैन दे अबू जान ने असी मान लेने अली कारी कुरान ने असी मान लेने अली अमीरुल मोमिनीन ने असी मान लेने अली खलीफातुल मुस्लिमीन ने असी मान लेने अली दी तरतीब असी नहीं बनाई सोनिया बना दी है सोने पैगंबर नहीं फरमा बल्कि अल्लाह का कुरान सुनो अल्लाह फरमाते हैं व मय्युति अल्लाह व रसूल फाउलाइका मअल्लज़ीना अनअम अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीन वस्सिद्दीकीन वश्शुहदाए वस्सालिहीन व हसुन उलाइका रफीका नबी तरतीबा बना दित्तियां ने अन्नन नबिय्यु फिल जन्ना व अबू बकर फिल जन्ना व उमर फिल जन्ना व उस्मान फिल जन्ना व अली फिल जन्ना नबी तरतीबा बना दित्तियां ने जाज नहीं ते नबी दी जात नाल लड़ साडे नाल कमलिया क्यों लड़ना है ए तरतीबा सोनिया ही इंज बना दित्तियां ने आज अगर हसनैन बीबी फातिमा दी गल करेगा ते मैं कहना अल फातिमा तू बिजा तू मिन्नी पैगंबर फरमाते ने फातिमा मेरे दिल दा टुकड़ा है हजरत हुज़ैफा रज़ियल्लाहु तआला नु बयान करते ने एक दिन मेरी अम्मी जान कहन लगी वे हुज़ैफा कितने दिन हो गए ने नबी पाक नाल मुलाकात नहीं कीती जा जा के नबी नाल मुलाकात करी नाले मेरा सलाम कभी हजरत हुज़ैफा आए ने ते मेरे पैगंबर अगे अगे जा रहे ने पीछे हजरत हुज़ैफा आका फरमाते ने हुज़ैफा जी जी अल्लाह के रसूल हुज़ैफा आका फरमाते ने हुज़ैफा अपनी गल बात अंदर सुनाई पहले मेरी गल सुन ले आ एक फरिश्ता हुणे ही आसमान तो आया जेड़ा अज तो पहले नहीं आया ते बाद अंदर भी नहीं आना ए मैनू दस के गया सोनिया तुहाडी धी जेड़ी है ना फातिमा जन्नती औरतां दी सरदार है तुहाडी धी जन्नती औरतां दी सरदार है ते जेड़े इहदे बेटे दे नाल इन्नल हसन वल हुसैन सैयदा शबाब अहलिल जन्नह हसन हुसैन जन्नती नौजवानां दे सरदार ने मैं ते हैदर साहब कहता फिरना अल्लाह हुसैन तुसी जन्नती नौजवान
سا حیدر صاحب بیٹھے نکا دیا بچہ ہے انہوں بار بار سینے لاندے نے انہیں بار بار بوسے لیندے نے انہوں بار بار چومدے نے حیدر صاحب تو اڈے پیار دے بھی کیا کہنے پر جڑا پیار میں دسن گیا یہ بھی کمال دا پیار دے نبی پاک نے جناب حسین کو دیکھیا کہ میرے پیغمبر اپنے آپ دے قابو نہ رکھ سکے نبی پاک نے تیز تیز قدمہ نال چلنا شروع کر دیتا حدیث پاک دے الفاظ نے کدے حسین ایدر تے کدے ایدر وانی مدینے دیو گلیوں وانی قسمت بھی کیا کہنے تسا کیڑے کیڑے نظارے تکے نے تسا کیڑے کیڑے منظر دیکھے نے حسین کی ہوئے گا حسین دا نانا پیچھے ہوئے گا تسی یہ سارے منظر اپنے سارے نظارے تسی تک دیا ہو گیا میرے پیغمبر علیہ السلام نے حسین دے پیچھے آخر میرے پیغمبر نے جناب حسین کو پکڑ لیا رضی اللہ تعالی عنہ کروڑوں بار رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر نے ایک ہاتھ ہی کے رکھیا دوسرا میرے پیغمبر ہاتھ ہی کے رکھیا محبت کری جملہ ضائع نہ طالب علم نہ کری میرے پیغمبر نے اپنے ہونٹ جناب حسین دے ہونٹا دے رکھ دیتے میرے پیغمبر ہونٹ چمی جا رہے بوسے لئی جا رہے میرے پیغمبر چمی جا رہے بوسے لئی جا رہے نالے میرے پیغمبر فرما رہے حسین منی وانا من الحسین حسین منی وانا من الحسین حسین منی وانا من الحسین جدوں کی میری قیادت نے میری ڈیوٹی لائی ہے میں ہر پنڈ اندر ایک گل پیتا پھرنا اللہ میں تو اتنا مالدار بنا دے میں تو اتنا زیور تے سونا عطا کر دے میں آج جملے چوکن درستیاں لے کے لا دیواں میں سونے نال اتنا جملیاں کو لکھاں تے گلیاں بازاراں اندر لا دیواں میری محبت پتہ ہے کی کہتی ہے اتنا جملیاں کو میں سونے اندر پڑھا کے ہر دروازے تے لا دیواں حسین منی وانا من الحسین حسین منی وانا من الحسین آقا فرماتے نے حسین میرا تے میں حسین دا تسی دلا دیا گیا جے میں نو ٹھنڈ نہیں پئی آقا فرماتے نے حسین منی وانا من الحسین تینوں سنگت کی ضرورت ہے تینوں شرمان کی ضرورت ہے نبی پاک جو فرما رہے حسین منی وانا من الحسین میں حسین دا تے حسین میرا تے میں یہ کہنا چاہنا شیخ صاحب میں کہنا چاہنا حیدر صاحب میں یہ کہنا چاہنا میں تو اٹھی وساطت نہ مفتی صاحب میں سوشل میڈیا دے ذریعے پوری دنیا دے پیغام دینا چاہنا میں بھی یہ کہتا پھرنا حسین ساڈا تے اسی نہیں حسین ساڈا اسی حسین دے حسین ساڈا تے اسی حسین دے کیوں حسین والی نماز ساڈے کول حسین ساڈا تے اسی حسین دے نہیں یار اتنا کرو حسین والا کردار ساڈے کول اسی کہنے حسین ساڈا تے اسی حسین دے نماز فطر والی دعا حسین والی ساڈے کول اسی کہنے حسین ساڈا تے اسی حسین دے حسین منی وانا من الحسین اگلے جڑے جملے نے نہ اے دے نہ لوڑی قیمتی نے آقا فرماتے نے احب اللہ میرے والے کہہ دے رانا صاحب میرے والے کہہ دے احب اللہ من احب حسین اللہ جڑا حسین نال پیار کرے دنیا دے نال پیار کرے کہیں دے گل مکانا دے ایتھے جا کے مکانا اور تو حسین نو کی مننا ہے تو حسین نو کسے پوچھیا نا اور تو پوچھیا تو حسین نو کی مننا ہے انہیں کہا میں بادشاہ حسین مننا انہوں پوچھیا تو حسین نو کی مننا ہے آدھا میں سخی حسین مننا انہوں پوچھیا تو حسین نو کی مننا ہے آدھا میں امام حسین مننا انہوں پوچھیا تو کی مننا ہے آدھا میں مولا حسین مننا میں نو بھی انہیں ہاتھ لا کے پوچھیا تو کی مننا ہے میں اگر رسول نانا بابا علیے اجے بھی پوچھنا
حسین دے نام تے ہاتھ چوکے کہو سبحان اللہ رسول نانا ہر بندے کو دسن دا اختیار ہے تو کی ماننا ہے تو کی ماننا ہے تو کی کھانا ہے تو کی پینا ہے تو کتے سونا ہے تو کتے رہنا ہے رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین دیئے بڑا سونا توڑے منہ جو لگیا کسی کے بڑے نام ہے ایک باری پھر کیا کہ رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین دیئے انہیں کیا ہو گی منی کیا ماں حسین دی ماں حسین دی سونے دی تھیے اجے بھی پوچھنا اجے بھی پوچھنا حسین کیے اجے بھی پوچھنا حسین کیے حسین کو دے نبی جبلیا حسین راہ نبی تے چلیا حسین کو دے نبی جبلیا حسین راہ نبی تے چلیا حاجی اہل بیت دا سونا چیئے اجے بھی پوچھنا حسین کیے اجے بھی پوچھنا حسین کیے اور صبر بھی جس نے ہے ناز کردہ کوئی صبر نہیں حسین ورگا اور صبر بھی جس نے ہے ناز کردہ کوئی صبر نہیں حسین ورگا سب کچھ گہا کے سب کچھ لٹا کے جس کی نسیے اجے بھی پوچھنا حسین کیے رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کیے حسین صبران دہا بہاری حسین سونا قرآن دکاری حسین صبران دہا بہاری حسین سونا قرآن دکاری حسین سونا نواب جنتی اجے بھی پوچھنا حسین کیے رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کیے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا میرا وقت اجازت دیتا میں تیرے نال اور ہم کلام ہوتا تھوڑی جنی مجبوری ہے ان الفاظ سے ہی اجازت چاہوں گا تیری محبت ہے تیرا پیار تیری عقیدت تیری علمت مسلام عقیدت پیش کرنا یعنی تیری امام حسین المحبت ہے اور الحمدللہ آل الحدیث کا یہ مسلک ہے آل الحدیث کی یہ آواز ہے کسے پوچھیا اسے ہی پوچھ لیا حیدر صاحب وہ نے پوچھیا قاتلین حسین دے بارے کی کہنا ہے میں کہا میں قاتلین حسین دے بارے وہی گل کہنا جڑی میری اماں ام سلمہ کہندی ہے رضی اللہ تعالی عنہا میں کہا اماں جان تسی قاتلین حسین دے بارے کی کہنیاں نے اے ام المومنین دا موقف سننا تے پوری دنیا تے مفتی صاحب میرا پیغام پہنچا دینا میری اماں جان کو کسے پوچھیا تسی قاتلین حسین دے بارے کی کہندے ہو اماں جان فرمانیاں نے جنہاں نے مشورہ دیتا جنہاں جناب حسین کو قتل کیتا کہ
سردار ہے، جڑا سونے دے غلاماں دا غلام ہے، وہ ساڈا سردار ہے، ورنہ ساڈا کوئی کسی نال تعلق نہیں۔ ایسے صحابہ کوئی تاریخی کتاب بھی نہیں، صحابہ قرآنی کتاب دے اور آپ کی تصویر میں وہ دے مطابق زندگی گزارنے والے نے۔ اللہ سانو سب نبی دے صحابہ اہل بیت ازواج مطہرات دی پکی سچی محبت نصیب فرمائے۔ وآخر دعوانا